دعائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا ابیہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم بین حتی تسکنہ ورزقتا وتمتع فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ دوہے ملک کائنات اس پاک ذکر دست کا جتنے عزدار ماتمی حبدار تو نزدیک تو میرے مولا دی پاک مجلسی چاہیو مالک تو ان قدم قدم تے نیکیاں نصیب فرماؤ۔ محمد والے محمد دی عظمت دا صدقہ بھائی تنویر انہاں دے بھائیاں دی رشتہ داراں دی اس محنت نو میرا مولا اپنی بارگاہ قبول فرما۔ اس خاندان دے جتنے مرحومین دنیا تو چلے گئے میرا مولا سب دے مزید درجات بلند فرما۔ اگر کوئی عزادار ماتمی مومن کسی وجہ تو پریشان ہے مالک اس دی پریشانی دور فرما۔ اگر کوئی بیمار نے بالخصوص ملک صاحب نو مالک سے تو سلامتی عطا فرما۔ میرا مالک محمد والے محمد دی عظمت صدقہ جتنی ابھی جولیاں اولاد واسطے سکھدیاں مالک زندگی والے عزادار بیٹے عطا فرما۔ محمد والے محمد دی عظمت صدقہ اگر کوئی میرے مولا دا ماتمی بے روزگار نے مالک اچھا روزگار عطا فرما۔ اس پاک ذکر دا صدقہ مالک اس پاک ذکر دے پاک وارث تجل ظہور فرما۔ جتنے بھی سرکار دے حقدار ماتمی چاندن جو توڑے تے میرے مولا دی آمد و ایک سلوات محمد والے محمد دی عظمت پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ خالق دا نام بلند ہے، ڈھیر سارے صاحبان تشریف فرماؤ، بابا سے بلند نام چاہو۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ حیدری، یا علی مشکل کشا علی۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، یزیدیت مرد آباد۔ آل محمد دشمنات لعنت بے شمار لعنت بر محمد والے محمد بلند تر صلوات۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ دنیا ہے بحر غم تو کنارہ حسین ہے۔ بسم اللہ کریں گل اس عزادار ماتمی نالے رائی صاحب جس زندگی چکوری بادشاہوں دا فرمان پڑھے ہیں یا سنے ہیں جو حسین مجھ سے ہے میں حسین سے ہوں۔ اختر چنیوٹی صاحب مولا دے عظیم شاعر گزر گئے، انہاں اس فرمان تے ملک صاحب 4:17 لکھیاں وعدن کہ دنیا ہے بحر غم تو کنارہ حسین ہے، اجڑے ہوئے دلوں کا سہارا حسین ہے، اجڑے ہوئے دلوں کا سہارا حسین ہے۔ عدن اختر سمجھ گیا ہے حدیث من الحسین، گویا رسول سارے کا سارا حسین ہے۔ بسم اللہ کراچی جی وہ بے یا علی اسکل کسا گویا رسول سارے کا سارا۔ سبحان اللہ جی۔ دنیا ہے بحر غم تو کنارہ حسین ہے، اجڑے ہوئے دلوں کا سہارا حسین ہے۔ وعدن اختر سمجھ گیا ہے حدیث من الحسین، گویا رسول سارے کا سارا حسین ہے۔ بادشاہ فرمندن ہم سب ایک، ہمارا راز ایک، ہمارا امر ایک، ہم میں تفرقہ نہ ڈالو ورنہ ہلاک ہو جاؤ گے۔ ہماری حقیقت ایک جیسی، ہماری طاقت ایک جیسی، ہمارا کردار ایک جیسا، ہماری گفتار ایک جیسی، ہماری پہچان ایک جیسی۔ سائیں فرمندن ہمارے گھر میں نہ کوئی اکبر ہے نہ کوئی اصغر ہے، ہم نام بدل رہے ہیں تو آپ کو سمجھانے کی خاطر بدل رہے ہیں، ہماری حقیقت ایک جیسی ہے۔ ہم سیرت اور صورت میں سارے کے سارے ہیں محمد۔ جس ویلے معصوم فرمایا نا جو سارے محمد ہاں شریف صاحب سرکار دا ایک منن والا نا سرکار نو آ کے آتا ہے مولا تواڈے نانے دا فرمان ہے بھائی تارک جی اسی سارے محمد ہاں، مولا بات تسی سارے محمد کیوں نہیں؟ تواڈے چ کوئی علی ہے، کوئی حسن ہے، کوئی حسین ہے، ایدی وجہ کی ہے؟ سرکار فرمایا پریشان نہیں ہونا، او پئی قرآن اس نو چاہ لیا۔ اس جی قرآن لے کے آیا، بادشاہ فرمایا میرے ہتھاں تے قرآن رکھ، اس ہتھاں تے رکھیا قرآن۔ سرکار فرمایا اے کی؟ اس کہ مالک کی قرآن ہے۔ بادشاہ فرمایا اگر یہ قرآن ہے پھر مدثر طٰہٰ یاسین مزمل یہ سب کچھ کیا ہے؟ جی بیٹھے ہو تو گل تواڈے نال ہے۔ اگر یہ قرآن ہے بھائی طاہر جی، اگر یہ قرآن ہے پھر مدثر طٰہٰ یاسین مزمل یہ سب کچھ کیا؟ اس کہ مالک قرآن دیاں صورتاں نے، قرآن بکھردا ہے تے صورتاں ہی تبدیل ہو جاندا ہے، سمٹدا ہے تے قرآن بن جاندا ہے۔ بادشاہ مسکرا کے دنے سی سمٹیے تے محمد بن جانے ہیں، بکھریے کوئی علی، کوئی حسن، کوئی حسین۔ بسم اللہ کراں جی۔ اللہ یاد کسی کمینے کے محتاج نہ کرے جڑے ذکر دی تائید چٹ پہ اٹھ دین۔ ایک سنی عالم دین نے جی ابو حامد غزالی، ابو حامد غزالی
انہیں لکھیا بھی حسین سردار نو سمجھن واسطے کم از کم 7 جہتاں سمجھنیاں پوندیاں. اگر وہ 7 جہتاں سمجھی چاہ جاون پیر شہد شاہ جی وہ تھوڑے تھوڑے حسین سمجھی چاندن وہ 7 جہتاں کیڑیاں. وہ سنی عالم دین لکھ دن وادن حسین سردار نو سمجھن واسطے ایک گل سمجھنی پونی ہے جو حسین سردار دی ماں کون ہے، حسین دا باپ کون ہے، حسین سخی دا نانا کون ہے، حسین دا دین کی ہے، حسین کس کتاب نو پڑھ دیں، حسین دا سیرت و کردار کیسا، اور حسین مسلط کیوں ہے. اس آکے اگر یہ 7 جہتاں سمجھی چاہ جاوڑنا وہ تھوڑے تھوڑے حسین سمجھی چاہتا. بسم اللہ بھائی جو کچھ انہوں نے لکھیا میں جناب دے سامنے رکھ کے جناب نے ایک قصیدہ لے کے آ رہے ہیں. سنی عالم دین لکھتا ہے وہ آدھے کون ہے حسین دی ماں، وہ آدھے حسین دی ماں او مائے جیڑی رضی اللہ کر کے بلاندی آئی اپنے در تے جھکاندی آئی علیہ السلام کر کے اٹھاندی آئی. زندہ باز ہے مہربانی جی اتنا بہت بزر زندگیاں جیڑی رضی اللہ کر کے بلاندی آئی بھائی میں دیجئے اپنے در تے جھکاندی آئی بٹ سکتا علیہ السلام کر کے اٹھان دی. وہ تو نہ لکھا ہے جو حسین دا باپ تھا. سنی عالم دین لکھ دینا دن حسین دا باپ وہ باپ ہے جس دے بارے پاک محمد فرمایا کہ یا علی میری آپ کے ساتھ نسبت ایسی ہے جیسی سر کی دھڑ کے ساتھ. پریاں دے لوگ ڈیرے دار لوگ بیٹھو گل تواڈے تے چھڑدا جی اے باواں نہ ہوਣ تے بندہ زندہ رہ سکدا ہے، اکھاں نہ ہون بندہ رہ سکدا ہے، لتاں نہ ہون بندہ شرائی صاحب رہ سکدا ہے، سر نہ ہوئے وہ دھڑ دا فائدہ کوئی نہیں. تینجنی پاک محمد فرما دیتا کہ یا علی میری آپ کے ساتھ نسبت ایسی ہے جیسی سر کی دھڑ کے ساتھ ہون جے یا رسول اللہ آدم وقت یا علی بھی آکھیا کر چونکہ علی دی محمد دے نال نسبت انج دی ہے جو میں سر دی دھڑ دے نال. وقت انہوں نے لکھیا جو حسین دا نانا کون ہے سنی عالم دین لکھ دینا آدھے حسین دا نانا او نانا ہے جس اپنے کردار دے نال اللہ دے دین نو منوایا، ایسا کردار پیش کیتا جو لٹ کے کھاون والے زکات دین لگ گئے، بیٹیاں نو زندہ دفن کرن والے بیٹیاں دی حفاظت کرن لگ گئے، تکبر کرن والے سجدہ کرن لگ گئے، اپنے کردار دے نال اللہ دے دین نو منوایا. وقت انہوں نے لکھیا جو حسین دا دین کی بھائی ناصر جی حسین دا دین وقت کسے مولوی کو نہیں پوچھ دے رل کے فقیر دی بارگاہ ٹر چل. میں خواجہ معین الدین چشتی دی بارگاہ چ گیا میں کہ سرکار حسین اور دین دا تعلق دسو. سائیں مسکرا کے آدن بس دین است حسین. بسم اللہ کریں تھوڑا تھوڑا زبانہ حرکت دے سنی ذکر اجمانا بھی ثواب ہے تو بولنا بھی ثواب ہے. وقت نے لکھیا جو حسین دا سیرت و کردار کیسا. سنی عالم دین آدن حسین سیرت و کردار دا محتاج نہیں بلکہ سیرت و کردار خود حسین دی محتاج. وقت نے لکھیا جو حسین مسلح تے کیویں رائی صاحب حسین ہے تے مسلح ہے، حسین ہے تے اذان ہے، حسین ہے تے نماز ہے. وقت اقبال صاحب نے 217 گل نہیں مکا دیتی ودن نہ پوچھ وقت کی ان بے زباں کتابوں سے سنو اذان تو سمجھو حسین زندہ ہے. صدقے جاؤ بسم اللہ کریں اے آج مسکل حسین. وقت انہیں لکھیا جو حسین کس کتاب نو پڑھ دے. میرے علاقے دا مجمع عظیم مجمع سنیے گلنا تے بولن والا مجمع تسی جان دیو اللہ اور آل محمد دی محبت ایسی ہے شرائی صاحب آل محمد عمل پہلے کر دے آن قرآن دی آیت بعد اچ نازل ہوں گی. انہاں انگوٹھی پہلے دیتی آیت بعد اچ آئی، انہاں روٹیاں پہلے دیتیاں آیت بعد اچ آئی. اللہ نبیاں واسطے قرآن اچ پہلے حکم کردہ ہی پھر وہ عمل کر دے آن، اے پہلے عمل کر دے آن پھر قرآن دی آیت نازل ہوں گی. اللہ جانے شاعر کیڑا ہے مگر 4:17 جو گل مکا دیتی وہ آدھے کہ قرآن میں اور حسین میں حرف 4 ہیں، 2 نقطہ سے خالی 2 نقطہ دار ہیں. وہ آدھے قرآن میں اور حسین میں بس نون ایک ہے، قرآن کا حسین کا مضمون ایک ہے. زندہ باد سے قرآن کا حسین کا مضمون جتے میں کھلوتا نا اتنے کھلو کے منگی دعا قبول ہوتی. جو مولا دے عزادار ماتمی امین چاہتے ہیں میں تواڈے حق کی ایک بڑی خوبصورت دعا منگنا چاہنا. وہ دعا تو بعد میں جناب نو قصیدہ بالکل نواں کلام میں ایک شروع کیتا میرا دل تو سنا کے تواڈے کولو دعا لواں. دعا میں جناب واسطے منگنا چاہنا کہ کریم کربلا مولا تجھے چاہوں تجھے پاؤں. کریم کربلا مولا
تجھے چاہوں تجھے پاؤں کبھی ایسا ہنر بھی تو مجھے تعلیم ہو جائے، کیسا ہنر، کبھی ایسا ہنر بھی تو مجھے تعلیم ہو جائے، تجھے تکنا تجھے جھکنا، تجھے جھک جھک کے پھر تکنا، تجھے تکنا تجھے جھکنا، تجھے جھک جھک کے پھر تکنا، میری سانسوں کا مقصد ہی تیری تعظیم ہو جائے۔ الہی آمین۔ قصیدہ ایک کون سنا رہے ہیں جی، اس قصیدے دا ردیف ہے بھائی ویدی جیت گئی رائی صاحب، زندگی گزر گئی تواڈی محمد والے محمد دے ذکر وچ، مولا تواڈی زندگی دراز فرمائے۔ قصیدہ جڑا میں تانوں سنا رہا نا جی بھائی شباب، اس قصیدے دا ردیف ہے جیت گئی۔ باجی جتیا ہوئی ہے جس تے آج درود و سلام پڑھیا جا رہا ہے، بھائی طارق جی جتیا ہوئی ہے جس دا ذکر باقی، اس جیت گئی نو تسی ذہن وچ رکھیا تے تانوں قصیدے دا لطف آسی۔ میرا دل ہے ایک قصیدے والی صلوات پڑھو، قصیدہ پڑھتے ہیں جی۔ سجدہ شکر ہوا رب کی رضا جیت گئی، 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 سجدہ شکر ہوا رب کی رضا بڑا لطف ثانی ہے، تمہیں کھل کھلا کے سن رہے ہو، میرا دل ہے مزاج پڑھنا انجے روئے تو میں ثانی سنا ہوا چاہوں مولا تو بڑا علی حسن شکرہ رب کی رضا جیت گئی، سجدہ شکر ہوا رب کی رضا جیت گئی، زخم سب ہار، زخم سب ہار گئے، خاک شفا جیت گئی۔ صدقے جاواتی اللہ یاد کسی کمینے کے محتاج نہ کرے جی، تنویر زندگی آوان مل کے حیدری، پھر پڑھ دینا جی۔ سجدہ شکر ہوا رب کی رضا جیت گئی، سجدہ شکر ہوا رب کی رضا جیت گئی، زخم سب ہار، زخم سب ہار گئے، خاک شفا جیت گئی۔ زخم سب ہار گئے، خاک شفا جیت گئی، اس جیت گئی دا تسی لطف لینا بھی، زخم سب ہار گئے، خاک شفا جیت گئی۔ میدان کربلا ایک پاس سے 9 لاکھ کی تعداد، ایک پاس سے 72 نفوس، جنگ دا کوئی قاعدہ قانون سمجھ نہیں آ رہا، مگر میں تو دسنا چاہنا میدان کربلا حسین سردار دے ہتھاں تے باب الحوائج شہزادہ علی اصغر ایک ظالم نے تیر مارن دا ارادہ جو کیتا تے ہویا کی مان کر ہار، یہ تیروں نے کہا اصغر سے من کر ہار، یہ تیروں نے کہا اصغر سے مان کر ہار، یہ تیروں نے کہا اصغر سے علی اصغر، علی اصغر تیرے حسن کی ادا جیت گئی۔ زندہ باد صحیح بھئی تھوڑے سمجھن نو سلام ہے جی، تھوڑی معرفت نو سلام۔ علی اصغر تیرے ہنسنے کی ادا، ہائے ہائے علی اصغر تیرے ہنسنے کی ادا جیت گئی۔ ہن اگلی سطر دا یقیناً تو لطف آسی جی۔ میدان کربلا ترے دہاڑے دی پیاس، اس پیاس نو ذہن وچ رکھیا جی، فضیلت دیاں سطراں سنا رہا، 3 دن دی پیاس میدان کربلا،
حسین دے صغیر نے کلام جو کیتا بڑے بڑے تسی جان دیو بڑے بڑے نبیاں نے کئی سو سال تبلیغاں کیتیاں مگر چند دلاں دے وچ اپنا مقام بنا سکے مگر حسین دے صغیر نے 3 دہاڑے دی پیاس نال میدان کربلا چ کلام جو کیتا تے ہویا کی خودکشی موجوں نے آ کر لب دریا کر لی جی زندہ باد حسین دے صغیر نے 3 دہاڑے دی پیاس دے نال کلام جو کیتا تے ہویا کی خودکشی موجوں نے آ کر لب دریا کر لی خودکشی موجوں نے آ کر لب دریا کر لی خشک ہوٹوں سے جو نکلے وہ صدا جیت گئی زندہ باد سائیں مہربانی جی یا علی مشکل کشائی جی خشک ہوں بسم اللہ کراچی اولاد عظیم مدہ خان بھائی عمران عباس عظیم باپ دے عظیم بیٹی انہا دی آمد ایک سلوات پڑھو چھے اللہم صلی اللہ علیہ وسلم بھائی عمران خشک ہونٹوں سے جو نکلی وہ صدا لطف آ رہے ہیں اور یقیناً اس سطر تو لطف آ سکتے رائی صاحب بابا جی رائی صاحب یقیناً ہر عزادار ماتمی دے گھر ہوتے حضرت عباس دا لمحہ سی سارے سخیاں دے مرید بیٹھے ہو اور بڑے دعوے دے نال حضرت عباس دا ذکر سن کے ہاتھ بھی اوٹھ دے جڑا سخیاں آپ عطا کیتا ہے سارے جو سخیاں دیاں دعاواں دے آئے بیٹھے ہو 3 دن دی پیاس میدان کربلا سخی عباس دی وفا سنا رہا جڑے زوار بیٹھے ہو ذرا سر چوے جی بادشاہاں دے ممبر تے کھلو کے 3 دہاڑے دی پیاس حضرت عباس دی وفا سنے جی وقار شرازی یوگل کرنا چاہندا ہے تشنگی نے کو ٹھکرا کے جو واپس پلٹی تشنگی نہر کو ٹھکرا کے جو واپس پلٹی تشنگی نہر کو ٹھکرا کے جو واپس پلٹی القما بول اٹھی آج وفا جیت گئی بھائی کیا کہنے جی القما بول اٹھی آج وفا پھر قاسم شاہ جی القما بول اٹھی پراب جی آج وفا جیت گئی ہر گل ہر بندے واسطے نہیں ہر بندہ ہر گل واسطے نہیں چنے مجمع میرے سامنے بیٹھو جتنے بیٹھے ہو عقیدے والے بیٹھے ہو اللہ توڑا عقیدہ سلامت رکھے بھائی عمران عباس بندے عبادت کر دین عبادت کرن تو بعد ناز کر دین فخر کر دین جو ساڑھے تو وڈا عبادت گزاری کوئی نہیں جبکہ عبادت اس نو آکھے جاندہ ہے جدے کرن تو بعد دلچ نرمی آ جاوے دلچ آجزی آ جاوے غرور انسان دے دل چو نکل جاوے مگر شرعی صاحب بندے عبادت کرن تو بعد ناز کر دین فخر کر دین جو ساڑھے تو وڈا ارشاد شاہ جی عبادت گزاری کوئی نہیں ہر اس بندے نو جڑا اپنی عبادت تے ناز کردا ہے ہر اس بندے نو حسین سردار دی کریمی سنا رہا حسین سردار دی لجپالی سنا رہا اور یوگل کرنا چاہنا حالت سجے کم تھے سارے نمازی حیران حالت سجے دم تھے سارے نمازی حیران سب عبادات سے جب حر کی خطا جیت گئی زندہ باد سائی مہربانی جی سب عبادات سے جب حر کی خطا بسم اللہ بھائی مولانا توڑی نیاز قبول فرمو سب عبادات سے جب حر کی خطا جیت گئی حالات حضرانو سامنے رکھ کے بڑے دعوے دے نال ایک سطر پہ پڑھدا بندے کوشش کر دیں کسی طریقے ذکر محمد والے محمد رک جاؤ بانیان بیٹھے ہو سال سال دیاں بھائی تارک جی مجالس ہوں دیاں وقت بھی ارشاد شاہ جی قاسم شاہ جی اجازت لین جاؤ ڈھیر سارے مسائل رائی صاحب ڈھیر ساریاں پریشانیاں بم بلاس ٹارگٹ کلنگ کوشش ہی ہوئے بے کسی طریقے ذکر محمد والے محمد رک جاوے مگر انہاں بندیاں نو 4:17 جواب دے رہے ہیں
دریائے عقیدت کو اترنے نہیں دیتی، دریائے عقیدت کو اترنے نہیں دیتی، گلزار مودت کو بکھرنے نہیں دیتی، مرتے ہیں اسی غم میں ہمیں مارنے والے، سیدہ کی دعائیں ہمیں مرنے نہیں دیتی۔ زندہ باد جڑے بندے کوشش کر دیں ذکر محمد والے محمد رک جاوے، بڑے دعوے دے نال انہاں بندیاں نوں تواڈی طرفوں اپنی طرفوں پیغام دی خاطر 217 سنا رہے ہیں اور یہ گل کرنا چاہنا ہے، جبر پڑتا راہ بڑھتی رہی باتوں کی صدا، جبر بڑھتا راہ بڑھتے رہی باتوں کی صدا، جبر کی جبر کی ہار ہوئی شاہ کی عزا جیت گئی۔ زندہ باد، بسم اللہ بابا جی، وال پڑھ دینا بابا جی، جنی واری اکھو پڑھنا پوری توجہ نال، جبر پڑھتا راہ بڑھتے رہی باتوں کی صدا، جبر بڑھتا راہ بڑھتے رہی باتوں کی صدا، جبر کی ہار، جبر کی ہار ہوئی شاہ کی عزا جیت گئی۔ ایڈی محبت کتنی نے، اگلی سطر بھی سنا دے جی۔ شاعر آل محمد نور علی نور صاحب کراچی دے، انہاں دی قلم دا قصیدہ ہے، کیا سونا انہاں مقطع لکھ دیتا، وہ تہن سنا رہے ہیں پوری توجہ نال۔ اور اس مقطع دے وچ حسین سردار دی کریمی سنیا ہے، حسین سردار دی لجپالی سنیا ہے، انہاں کیڈی سونی گل لکھ دیتی، او دن ہارا جب نور علی فتح صاحب کا نصیبہ، جب نور علی فتح صاحب کا نصیب، تم مقدر سے شاہدی کی عطا جیت گئی۔ زندہ باد سے تب مقدر سے شاہدی کی عطا جیت گئی۔ قصیدہ ایک اور سنا بھی ہے تو سے، اچھا تواڈی کی خیر، چلو جی اٹھ پو اللہ اکبر۔ مشکلوں کی بھی طبیعت بحال کر، مشکلوں کی طبیعت بھی بحال کر دوں گا میں، علی کے نام نے اتنی جرت دی ہے مجھے، علی کے نام نے اتنی جرت دی ہے مجھ کو کہ میں لہجے قبل میں فرشتوں پہ بھی سوال کرتا۔ بھئی کیا کہنے، یا علی اس کو کچھ حقیقتوں کی حقائق سے آگ لگ جائے، غدیر خم کی روایت سے آگ لگ جائے، میں اسے کیسے نمازی و متقی کہہ دوں جسے علی کی ولایت سے آگ لگ جائے۔ بسم اللہ کریں۔ قصیدہ قاسم شاہ جی پڑھتا کو اور انہاں ربائی ایڈی سونی پڑھی کہ میرا دل کیتا جو قصیدہ میں سرکار امیر کائنات دی ولایت دے حوالے نال تو سناواں۔ سارے جو سخیاں دے منن والے بیٹھن، سوچن والی تے بیماری ہے کوئی نہیں، جے من کے سوچنا ہی تے کی منیا، جے سوچ کے مننا ہی پھر منن دا فائدہ کوئی نہیں، چونکہ انہاں منن دا حکم وقت انج منیے جویں پاک محمد منوایا ہے، تے مننے بھی او جڑا پاک محمد نو مندا ہے تے پاک محمد دی وی منندا ہے۔ قصیدہ تو ان سنا رہے ہیں بڑی جلدی دے نال، قصیدہ نہیں عقیدہ سنا رہے ہیں، انجے کھل کھلا کے میرے مولا دی ذات تک صلوات پڑھ تو قصیدہ پڑھ دیں سے۔ یاد رکھنا وہ زمانے میں گناہ کرتا ہے، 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 کون گناہ کرتا ہے،
याद रखना वो जमाने में गुनाह करता है, याद रखना वो जमाने में गुनाह करता है, याद रखना वो जमाने में गुनाह करता है, इश्क हैदर की नमाज जो कज़ा करता है। जिंदाबाद हैदरी। मुश्किल कुशाइल वाला से तो सलामती था। सुभान अल्लाह। जिंदाबाद जी। इश्क हैदर की नमाजें जो कज़ा करता है, साढ़े बिहाड़ी की गल है बाबू जी। एक कज़ादार है आले मोहम्मद उन्होंने ते कीती करम नवाजी, उन्हें कलमा सखियां दा पढ़िया, वो मोमन हो गए। सच्चियां दा मिंबर गल भी सच्ची पे करदा। एक दिहाड़े मेरे कोल आए, उन्हें के शाह जी मैं चुके नवा नवा मोमन होया। मोमन बंदा ईमान नाल हुंदा है और ईमान दे वजूद दा नाम है अली इब्ने अबी तालिब। शाह जी चुके नवा नवा मोमन होया, पूछना यो चाहना आले मोहम्मद दी विलायत, आले मोहम्मद दी गवाही हर इबादत दे विच कितनी जरूरी है। मैं उस बंदे दे पास मुखातब होकर जेड़ी गल कीती, मैं क्या इनको जो छोड़ के सजदे में गिरा यूं समझो, इनको जो छोड़ के सजदे में गिरा यूं समझो, इनको जो छोड़ के सजदे में गिरा यूं समझो, इनको जो छोड़ के सजदे में गिरा यूं समझो, ऐसा मुजरिम है जो अल्लाह से दगा करता है। जिंदाबाद तोड़ी मार्फत नु सलाम। ऐसा मुजरिम है जो अल्लाह से दगा करता है। चलो अगली गल करदा तोड़ी मोहब्बत नु वेख के। उस अगला सवाल कीता, उस के शाजी मजीद पूछना यो चाहना, कुछ बंदे कलमा भी अलीउन वलीउल्लाह पढ़ देन मगर आले मोहम्मद दी विलायत तो रोक देन। और रोक दे क्यों ने? मैं क्या हजम होती नहीं जिसको भी विलाए हैदर, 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 वो मैया का नमक खार हुआ करता है। जिंदाबाद। वो उमैया हैदरी, वो उमैया का नमखार। गल पे करदा फैसलाबाद दी। फैसलाबाद दे विच एक पुल है अब्दुल्ला पुल हैगा ना सही। उस पुल दे नाल हर वेले सखियां दा एक मलंग मेरे मौला दा अलम लेके उस पुल दे नाल खलर आंदा है। गर्मी होवे सर्दी होवे धुप होवे छां होवे, उस सखियां दा अलम लेके उस पुल दे नाल खलर आंदा है। असी जो रोज सफर करते हैं, एक दिहाड़े ज़हन च ख्याल आया इस मलंग को पुछदे हैं, हर वेरे मेरे मौला दा अलम लेके इस पुल दे नाल खलर आंदा है, जो खावण पीवण दा इंतजाम की करदा है। मैं जो मलंग को पूछया, मलंग मुस्कुरा के आदा है, तूने पूछा है तो आ सुन ले बताऊं तुझको, तूने पूछा है तो आ सुन ले बताऊं तुझको, तूने पूछा है तो आ सुन ले बताऊं तुझको, तूने पूछा है तो आ सुन ले बताऊं तुझको, गाजी का मुझे रिज़्क़ अता करता है। या खाते हैं, ये नूरी खाकी, ये नूरी अर्शी, ये नूरी अर्शी खाकी फर्शी खाते हैं, ये नूरी अर्शी खाकी और फर्शी खाते हैं, सब मस्त कलंदर खाते हैं। कैसा कैसा शर्फ ये बख्शा है, कैसा शर्फ ये बख्शा है, हुसैन की माने गाजी। ओ सुभान अल्लाह। कैसा शर्फ ये बख्शा है हुसैन की मां को गाजी ने, कि सदियों से ये हाथों वाले, सदियों से ये हाथों वाले
واہ صدقے جائے یا علی مسکول کو صاحب بھئی کیا کہنا پرچم عباس پہ فتوے لگانے والوں کیوں صبر کے دامن ہاتھ سے چھوٹ رہے ہیں؟ میرے گھر پہ سجا دیکھ کے عباس کا پرچم بڑے بڑوں کے روز نکاح ٹوٹ رہے ہیں بڑے بڑوں کے روز نکاح ٹوٹ رہے ہیں. فضیلت ایک سطر اس تو بعد ذکر مصائب اور بھائی جان ممبر دے وچ پریشان تے نہ بیٹھے جڑا بندہ شرائی صاحب امام حسین دی مجلس وچ بیٹھ کے بھی پریشان ہے پھر اللہ جانے دی پریشانی مکڑی کتے. رائی صاحب بندے عبادت کرتے ہیں نہ جنت دی لالچ وچ کرتے ہیں. ایک وائے توڑے تے میرے مولا میرے کائنات دا فرمان ہے بادشاہ فرماندن جنت دی لالچ وچ نہیں دوزخ دے خوف وچ نہیں میں اللہ دی عبادت تاں کرداں جو لائق عبادت بندے تے عبادت کردن تے جنت دی لالچ وچ کردن. جڑے بندے جنت دی لالچ وچ عبادت کردن میں دسنا چاہنا کہ جنت کس نو آندن کہ دنیا ہے عقائد کے تصرف کا تماشا محشر اسے کہتے ہیں جو عادل کی گلی ہے دوزخ تو ہے من کن تو کہ منکر کا محلہ رے جنت وہ جزیرہ ہے جہاں ذکر علی ہے. نہیں اللہ تو صحت دے مولا صحت دے سبحان اللہ. بھئی قصیدہ حضرت عباس دی عظمت دا تون سنا رہے ہیں بڑا ہی سونا قصیدہ جی جویں باب الہوائی دے منن والے سونے عزادار میرے سامنے بیٹھے انجے سونا جا قصیدہ ہے جی. میرے دل سجاد شماری شاہ یادن بھی قصیدے والا منہ بڑھاؤ یا علی مسکول کو شاہ کیونکہ تواڈا منہ نا اس منہ دے صدقے جس منہ نو اللہ نے اپنا منہ آکھیا بسم اللہ کرائیں باجی جی ہاں تسی تے داد دینی ہے جی تواڈی تے بندی ہے اس گل قصیدہ حضرت عباس دی عظمت دا سنا رہے ہیں آنکھوں تے پڑھیے قصیدہ بھی اے حق دا سونا نقیب غازی ہے ہاں غازی ہے ادب آگئے ادیب غازی زندہ باد ادب آگئے ادیب بڑیاں سونیاں سترہ نے کلم سید آکاش بخاری دی ادب آدائے ادیب غازی میری طاقت نہیں میری جرت نہیں حسرت سیدہ نو عباس آدن لو جی بادشاہاں دے ممبر تے کھلو کے وقار شرازی حضرت عباس دا تعارف کروا کے یہ گل کرنا چاہنا پوری توجہ نال کہ میں بے کر کے سجدے کھڑی کھڑی منگے اکرم تو نبی دیکھے منگے کر کے سجدے کھڑی کھڑی منگے اکرم تو نبی دیکھے منگے گل کی جتی ہے دسیندا اج حقیقت تے کوئی دکھیندا گل جتی ہے دسیندا اج حقیقت تے کوئی دکھیندا جن دل وچ حسین وسدا ہے ہاں وسدا ہے اوے دل دے قریب غازی زندہ باد اوے دل دے قریب غازی ہے. ساڑھے تے اعتراض کیتا جاندا ہے بھی عزادار ہر سال بچیاں نو نال لے کے تے کربلا ٹر جاندے ہیں انج گل ہے ہر عزادار دی حسرت ہوندی ہے جڑے نہ ہو گئے اس پاک ذکر دے صدقہ مولا تو اپنی دہلیز بھی کھاون بندے آدن ہر سال کربلا جو جاندے ہو جڑے زوار بیٹھو گل ہے تواڈے نال تواڈی تائید میں ضرور چاسا اسی کربلا جانے ہیں پیر بابر شاہ جی کربلا جا کے لبدا کیے پوری توجہ نال جتنے حضرت عباس دے مرید بیٹھے ہو زوار بیٹھے ہو ذرا سر چویا جی جڑے بندے اعتراض کردے ہیں جو تسی ہر سال کربلا جاندے ہو اسی کربلا جاندے کیوں ہاں جاون دی وجہ کی پوری توجہ نال کیوں بے کر خرچے ولا ولا ویدا تائی ہر سال کربلا ویدا سال بھر دا اناج گھنے آگا ہر مرض دا علاج گھنے آگا سال
جو مولا حسین دسیا ہے، ہاں دسیا ہے، کربلا دا طبیب غازی زندہ باد حیدری کربلا دا طبیب. اسی حضرت عباس نو انج نہیں مننا جویں حضرت عباس نے اپنے آپ نو حسین سردار دے سامنے پیش کیتا ہے. اسی حضرت عباس نو انج مننا ہے جویں حسین سردار نے بھرا دی عظمت دسی ہے. اے نوکر بن کے رہن سکیاں بھرا نو ہاں دے نال لایا. انج گل ہے نا جی. لو جی شیر آخری میرے حصے دی نوکری تمام. تعارف میری زبانی نہیں، حسین سردار نے جڑا بھرا دا تعارف کروایا وہ تعارف جناب نو کرا رہے ہیں. جڑا حسین سردار نے حسین سکی نے حضرت عباس دا تعارف کروایا وہ تعارف جناب نو کرا رہے ہیں. مگر جناب دی توجہ نال کہ میں بھئی کد سوچ دل کا سے گاجے پر جانا دیا سے گاجے، کد سوچ دل کا سے گاجے پر جانا دیا سے گاجے، باوفا ہے وفا دکھال کے میری ہر ایک رضا جمال کے، باوفا ہے وفا دکھال کے میری ہر ایک رضا جمال کے، میں مقدر سارے نبی آلا، ہاں نبی آلا، میرا لیکن نصیب غازی. بسم اللہ کرا میرا لیکن نصیب. بڑے مانان علی دیاں دیاں نباس تے عالیہ سین دے پردے دا نا ہے حضرت عباس. 28 رجب حضرت عباس دی امڑی پتر دا ہاتھ ناپ کے روزہ رسول تے لے کے آئے. بی بی آدھی عباس سامنے ویکھ کے دس نہ کس دا روزہ ہے. آدھے نمہ نبیاں دے سلطان دا روزہ. بی بی آدھی عباس ہک ہاتھ رکھ میرے سر تے، ہک ہاتھ رکھ روزہ رسول تے. عباس پردے سے چلی دیاں دیاں تے پتراں تے تیری جیندے اوکھی نہ بنے. ماں دے قدماں تے ہاتھ لا کے آدھے نمہ جی میں میرے کولو وعدہ لیا نے منت لاؤ ہک واری حسین سردار نو سڈو. اما وعدہ لے دیو جی پردے سے اوکھی بنے وط نوکر تے پابندیاں نہ لاویں. رنی ہے میری سین رو کے آدھی عباس سوچی بھی نہ میں تے حسین سردار نو سڈا. عباس و کریم ابن کریم لکھ واری آکھن جو تو ساڈا مان بھرا ہے، مگر عباس یاد رکھی جتھے علی دیاں دیاں دے پیر آون تیرے پیر نہ آون. جتھے علی دیاں دیاں دے خیمے لگن انہاں خیمیاں نو در سیدہ سمجھی. عباس بغیر اجازت اندر نہیں جاونا. اوکھیاں پابندیاں اوکھیاں پارتاں دے کے ٹر پیا قافلہ. ڈو محرم آئے کربلا، 7ویں نو ہویا پانی بند، چڑھ پیا 10ویں دا ڈین. کئی بار حضرت عباس اجازت منگی مگر اجازت نہیں ملی. تاریخ والے دسیا جس وقت 7ویں بار آئے نا قدمہ تے حسین سردار دے ہاتھ لا کے تلوار سٹ کے آدن مولا جے لڑن دی اجازت نہ ہو دین دے وقت مرن دی اجازت دیوا. موت دا نا چاہنا بیرانو ہاں دے نا لا کے آدن عباس پردیس جکیاں گلہ نہ کر تو میری فوج دا جرنیل ہیں. قدمہ تے ہاتھ لا کے آدن مولا کیڑی فوج ہے جدا میں جرنیل ہاں. میرے اونو محمد دنیا تو ٹر گئے، میرا اکبر دنیا تو ٹر گیا، میرا قاسم دنیا تو ٹر گیا. مولا کیڑی فوج ہے جدا میں جرنیل ہاں. سید دی آواز آندی غازی تیری اجازت میرے کول نہیں، غازی تیری اجازت انہاں کول ہے جڑیاں پردیس ہے تیری آس تے آئیاں بیٹھ کے. سخی عباس جو ٹورن حسین سردار حقل ماری. عباس یاد رکھی نہ جنگ کرنی ہے نہ تلوار چاڑی. آج جتنی ضرباں تو میدان اچ مار سے کل انہاں دے بدلے شام دے بازاراں ساڑیاں بہنا دے سن. عباس نہ جنگ کری نہ تلوار چاڑی. آئین در سیدات انما دی آیت تلاوت فرمائی. ماں دیاں پارتاں یاد آئی جویں جو عالیہ سین بیٹھے نہ خیمے چ بی بی دے کان تے آواز آئی حضرت عباس دی. بی بی دی آواز آندی اما فضا اے لہجہ تے میرے ویر عباس دا نہیں. اما منت لاؤ نہ ایک واری عباس نو خیام میں چھڈو. سین فضا در تے آ کے آکھیا عباس علی دی دھی تن خیمے پہ سڈیندی ایک واری خیمے آ نا.
عباس دی آواز آندی میں نوکر ہاں نوکر دا حد دروازہ ہوندی میں اندر نہیں آونا ایو گل جو عالیہ سین سنیے جڑے بہناں دے براہ بیٹھے ہوئی گل عالیہ سین سنیے اپنی مسند چھوڑ کے آئین خیمے دے در تے بی بی دی آواز آندی ہے عباس میں زندگی چ دو وزنی چیزاں چاہیے یا اللہ دا قرآن چاہے یا 4 سال 3 چاہ کھڑایا عباس میں ایمان نال دس کدی شہزادیاں بھی نوکرن چاہے عباس آج نہ آسے تے کدا آسے جتنے عزدار ماتمی آئے بیٹھو مکان دی نیت نال اللہ گواہی گل جو عالیہ سین کیتی ہے سکی عباس دی مدینے والے پاسے منہ پھر گئے یا سجو پاسے آواز آئی عباس مدینے والی ماں کولو نہ پوچھ میں تیری ماں زارا حکم پہ دینی ہے میری دھی دی من موت دھی دا حکم من کے عباس خیام چائن بلا تشبیح نظرہ جھکیاں عالیہ بس میں مقامہ عالیہ سین دی آواز آندی عباس کیویں آئے ہو سید دی آواز آندی سین جے لڑن دی اجازت نہ دین دے وت مرن دی اجازت دیو موت دا نہ چھانا عالیہ سین دے چہرے تے موت دی زردی آئی بی بی دی آواز آندی اما فضا انج نہیں ونجو ساریاں مستورات نو ساڈو ساریاں بیبیاں آئیاں بہن براہ نو گھوڑے تے سوار کیتا چند قدم جو گھوڑا ٹریا یاسین مٹھیاں تے جھڑ پئی سین فضا عقل مار کے آدی عباس ہی کری خیمے واپس آنا عباس مولا جو آئین جٹھا عالیہ سین مٹی تے بہ کے روندی بیٹھی آئی تے رو رو کے آدی بیٹھی آئی بہنی دا مان سلامت رامی یہ منت ہم شیر تے لائی وانج کل ملنے نے زیور کہہ دیاں والے کیویں پاونے ہن سمجھائی وانج بی بی آدھی کیویں بولنے نال شرابیاں دے اویں بول کے ویر سنائی وانج کیویں ٹرنے سوڑیاں گلیاں چوں اویں ٹر کے ویر وکھائی رسول دیاں دیاں توڑی مکان قبول فرما انشاءاللہ دنیا دا کوئی غم نہ وکھو سوائے غم حسین بہن میرانو گھوڑے تے سوار کیتا بس میں مقامہ عباس میدان اچھائے ٹبے تے حسین سردار بھرا دی جنگ پہ وے دیان جنگ وے دے لڑدا آئی کہیں ویلے تکبیر دی آواز بلند ہوندی سید دی آواز آندی سونا وے دے لڑدا اج بابا ہو گیا سونی جنگ وندہ کریں دائی عباس ایک کمینہ دا عباس تینو جنگ یادے بہنہ دے خیمے نو آگ لگی اللہ گواہ عباس مولا پچھا موڑ کر دیتا ہے کمینے وار کیتا ہے عباس مولا دا سجا بازو کلم ہوئے کمینے ڈو جوار کیتا ہے عباس مولا دا کھبا بازو کلم ہوئے کمینے تری جوار کیتا ہے عباس مولا دی پیشانی گرگ لگ گئے اس ویلے سید گھوڑے پہ نہیں سمجھ سکے وین بلند کر کے آدھر ہاتھ کلم تھی جائے وہ جڑا غازی دے ٹوٹ مان گیا یا سیدہ یا پاس وہ سارے رکھ رہا ریڈی گردن تے وہ ریا غازی والے بڑی گل سیدہ دے وہ پاسے گھن جل جائے پاسے ہوئے ودا ڈھیر حجو یا حسین سیدہ دے بن بازو دے زین تو جھڑنا نہ دیکھے چانے سیدہ دا آخری بہن میری نوکری تمام زین تے آئی تے غازی آئی زمین تے آئے تے تقسیم ہو گئے اللہ گواہ حسین بادشاہ پیرانو گلیں بدن اتھے آئیں جتے غازی منہ دے باہر جھڑیا پیرا دے سر جھولی چھپایا نے رنگن تے رو رو کے آدھن ہیوی ہے دستی سوال حسین دا رنے غازی حسین سردار بڑے کیا دن پہلے سارے